بخاری نے ابن سیرین رحمت اللہ علیہ دے حوالے نال یہ تاریخ دے اندر ایک گل لکھی ہے کہ ابن سیرین رحمت اللہ علیہ بہت بڑے ایک محدث بیت اللہ دا طواف کر رہے ہیں تے طواف کردے ہیں ویندے نے ایک بندہ رو رو کے رب کو معافیاں مانگدا ہے یا اللہ معاف کر دے روئی جاندا ہے معافیاں منگی جاندا ہے ابن سیرین رحمت اللہ علیہ دے میں ویکھاں بندے نے گناہ کی کیتا ہے جدوں میں دے کول آیا سجی بائیں دی سک کے لکڑ بن گئی ہے لکڑی دی منند ہے میں پوچھیا بھی گناہ کی کیتا ہے اے بندہ رو کے آندا میں ظالم میں او بد نصیب بندہ ہاں حضرت عثمان رضی اللہ تعالی نبی پاک دے صحابی دور دماد نو جدوں شہید کر دیتا گیا لاش پئی ہوئی ہے عثمان دے چہرے تو میں کپڑا ہٹایا شہید عثمان دے چہرے تے میں زور نال تھپڑ ماریا تے جدوں میں تھپڑ ماریا فوراً میری بان لکڑی دی بن جاندی ہے اے ظالم دا انجام ہے عثمان مظلوم مدینہ مظلوم کائنات نے خدا دی قسم لوگاں ظلم کیتا ہے عثمان نے اگوں ہاتھ نہیں چکیا جھگڑا لڑائی نہیں کیوں میرے پاک پیغمبر نے فرمایا عثمان لوگ تیرے خلافت دی قمیض لوہانا چاہن گے تو صبر کرنا ہے میرے نہ وعدہ کر خلافت دی قمیض نہ لاوی پانی باندے گل لمبی ہے صرف اشارہ کر دینا حضرت عثمان دا 40 دن پانی بند کر دیتا گیا ہے اے اس خوہ دا پانی بند ہے جڑا خوہ خریدیا بھی حضرت عثمان نے رضی اللہ تعالیٰ عنہ ہائے لوگوں ظلم دی انتہا اپنے خریدے کے کنویں چوں پانی نہیں پین دیندے باغیاں اعلان کر دیتا ہے عثمان نو مسجد نبی دے اندر نماز نہیں پڑھن دینی اے مسجد نبی دی جگہ خرید کے مسجد نو کھلیاں بھی عثمان نے کیتا رضی اللہ تعالیٰ نو حضرات مسجد اندر آنا بندے پانی پینا بندے گھروں باہر نکلنا بندے حضرت علی رضی اللہ تعالیٰ نو آئے آندے نے امیر المومنین سانو اجازت دیو اینا باغیاں نال دو ہاتھ کرنے انہاں دیاں گردنا میں کٹ کے تواڈے قدماں اندر رکھ دینا عثمان فرماندے نے علی پیارے علی تینوں رب دا واسطہ جھگڑا نہیں لڑائی نہیں کرنی کیوں میں مدینے دیاں گلیاں خون رنگین نہیں دیکھنا چاہتا مدینے اندر نبی پاک دیاں تلیاں لگیاں ایتھے میں خون ڈگنا گوارا نہیں کردا لڑائی نہیں کرنی تے میرے پاک پیغمبر دے انصار صحابہ آئے انصاری جمع ہو کے آئے آندے نے امیر المومنین جنگ احد والی تاریخ دوبارہ دہرا دینے سانو اجازت دیو انصاری سارے تیار نے کٹنا پسند ہے مرنا پسند ہے تواڈی عظمت تے انشاءاللہ آنچ نہیں آن دیاں گے تے ذرا برابر آنچ نہیں آن دیاں گے تے حضرت عثمان فرماندے نے انصاریو اوے نبی دے صحابیو تانوں رب دا واسطہ جھگڑا نہیں کرنا میرا ایمان ہے اگر امیر المومنین لڑائی دی اجازت دے دیندے درجنوں صحابہ کٹ جاندے خدا دی قسم حضرت عثمان دا ککھ بھی نہیں اے ظالم بگاڑ سکدے سن لیکن حضرت عثمان نے لڑائی دی اجازت نہیں دتی بالآخر 40 دن دا پکا پیاسا عثمان جمعہ دا دن حضرات جمعہ دا دن صبح فجر دے بعد قرآن پاک دی تلاوت کر دینے پہ تے تلاوت کر دیا اونگ آ گئی نیند آ گئی تے بیوی نائلہ پریشان ہو گئی رسی اللہ تعالیٰ نا عثمان کتے شہید ہو گئے نے پیر دے انگوٹھے نو پکڑ کے ہلایا عثمان اٹھ کے بہ گئے نائلہ گل کیے فرمایا امیر المومنین میں ڈر گئی سا کتے تساں شہید ہی ہو گئے ہو ایک عمر 83-85 سال دی 83-84 سال دی وڈیری عمر دا بابا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے دوسری 40 دن ہو گئے کچھ کھان نو ملیا کوئی نہیں ایک بڑھاپا دوجی کھان دی وجہ نہ کمزوری عثمان فرماندے نے نائلہ آج پھر میں اللہ دی رضا لی 40واں روزہ
روزہ رکھ لیا ہے۔ حضرات بیوی بول کے آندی عثمان اج روزہ نہ رکھ دے، ہو سکتا کہ تو کوئی چیز آ جاندی۔ عثمان فرماندے نے نائلہ انج لگدا ہی جویں اج میں دنیا ہی چھڈ جانا، اج دنیا ہی چھڈ جانا ہے۔ تے بیوی آندی امیر المومنین تانوں کیویں اندازہ ہے؟ امیر المومنین عثمان رضی اللہ تعالیٰ نو رو کے آندے نے نائلہ ہنے میں قرآن پاک دی تلاوت کردیاں سو گیا، میری اکھ لگی تے نیند آ گئی، مینوں خواب آئی ہے، خواب اندر میری ملاقات آمینہ دے لال دے نال ہوئی ہے، خواب دے اندر حضرت ابو بکر عمر نال ملاقات ہوئی ہے۔ تے آقا فرماندے نے عثمان پیاریا اج 40 دن ہو گئے روزہ رکھ دیاں، اے عثمان اج افطاری دا پروگرام میرے کول حوض کوثر تے وے، شام نو افطاریاں میرے کول آ کے کری۔ عثمان رو کے فرماندے نے نائلہ اج نبی پاک میں نو خواب اندر ملے نے، لگتا ہے میں دنیا ہی چھڈ جانا ہے، کوئی توتا جوڑا کپڑے آندا ہے تے دے دے۔ بیوی آندی ہے سرتاج توتا جوڑا کی کرنا ہے؟ فرماندے نے اج جمعے دا دن ہے، جمعے والے دن توتے کپڑے پانا ہے، آمینہ دے لال دی سنت ہے، تے بند کٹ کے بن لیا کپڑے پائے نے۔ پھر قرآن پاک دی تلاوت جاری ہے، اثر تو بعد مغرب تو پہلا دا ٹائم 5-7 باغی لوہے دیاں لٹھاں تے گرزاں سریے بڑے نے، تلواراں بڑیاں نے، خنجر تے نیزے بڑے نے، اے دیواراں پھلان کے اندر آ گئے تے حضرت عثمان قرآن پڑھ دینے پہ قرآن پاک دی تلاوت جاری ہے۔ حضرات پہلا پارا سورہ بقرہ حضرت عثمان قرآن پاک دی تلاوت کر دینے پہ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اس مقام تے پہنچے ایک باغی نے اوندی آئی لوہے دی لٹھ حضرت عثمان دے سر تے ماریے، 82-84 سال دی وڈیری عمر دا بابا عثمان لوہے دی لٹھ سر دے اندر لگی، خون دے پھوارے نکلے، قرآن دے اورا خون رنگین ہو جاندے نے۔ ایک باغی نے حضرت عثمان دے گردن تے تلوار دا وار کرنا چاہیا تے بیوی نائلہ دوڑ کے آئی، آندھی ہے ظالموں تو اڈا کی بگاڑے امیر المومنین نے، انجتے ظلم نہ کرو۔ اممہ جی نے ہاتھ بننے اینا تلوار ماری، اممہ جی دیاں 4 انگلاں کٹ کے زمین تے گر گئیاں، تلوار دا وار گردن تے لگا۔ حضرات ایک بے ایمان نے کھبے پاسے کن پٹی تے زور نال نیزے دی انی ماری ہے۔ بربریری عمر دا بابا عثمان، میرے پاک پیغمبر دا دوہرا دماد عثمان، 44 لاکھ مربع میل دا حکمران، خدا دی قسم 18 مرتبہ نبی پاک کول، 22 مرتبہ نبی پاک کول جنت دی بشارت لینے والا عثمان رضی اللہ تعالیٰ عنہ مظلوم مدینہ، جدو کھبے پاسے نیزہ وجیا تے سجے پاسے زمین تے ڈگے، اچھی پڑھتے نے سبحان ربی العظیم۔ ایتھے ہی بس نہیں، انہاں باغیاں میرے عثمان نو لٹا لیا تے حضرات ابن سبا دی نسل نے لوہے دیاں گرزاں مار مار کے عثمان دیاں پسلیاں توڑنیاں شروع کر دیتی۔ بڑے عثمان تے پے در پے وار کری جاندے، نیزے دیاں نیاں اتنیاں واریاں، خون نچڑ نچڑ کے زمین تے وگدا پہ آئے، پسلیاں ٹوٹ گئیاں، آہستہ آہستہ روح پرواز ہو گئی۔ انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ۔ باغی جلدی جلدی دوڑ گئے، جدروں آئے نکل گئے۔ اماں جی نائلہ مکان دی چھاتے چڑھ کے آندیاں نے،
اور مدینے والوں میری زندگی انیر ہو گئی ہے، امیر المومنین نو شہید کر دیتا جاندا ہے، لوگ آ رہے نے اسے رش دے اندر پتہ نہیں لگیا، موقع پا کے ایک بد نصیب نے انہاں باغیاں وچوں حضرت عثمان دے چہرے تے تھپڑ ماردا ہے، ان دی باں خدا دی قسم لکڑی دی بن جاندی۔ باغی آندے نے عثمان دا جنازہ نہیں دفن نہیں کرن دینا، کفن نہیں دین دینا، جمعے والے دن شہید ہوئے، جمعہ ہفتہ اتوار 3 دن بے گورو کفن لاش پئی رہی۔ نبی پاک دیاں بیویاں چوں ازواج مطہرات نے اعلان کیتا، باغیو اگر عثمان دا جنازہ نہ پڑھن دیو گے اسی تواڈے مقابلے چا جاواں گیاں۔ انہاں کہیا رات نو جنازہ چک لو، ادھی رات نو عثمان دا جنازہ جا رہے ہے۔ حضرات اتنے مظلوم نے باغی دیواراں مکانہ دیاں چھتاں تے چڑھ کے رات نو عثمان دے جنازے تے پتھر سٹی جاندے نے۔ میاں لوگ جنازیاں تے پھل پتیاں تے عطر سٹ دینے۔ اے ویکھ لے میرے آقا دا کیسا مظلوم صحابی ہے، جنازے تے پتھراں دی بارش ہے، جنازے تے پتھر سٹے جا رہے۔ عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں، ملیا نہ گھر دا پانی، ملیا نہ گھر دا پانی، ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا، پانی نہ دے کوئی پہرے لگائے گیشن، پانی نہ دے کوئی پہرے لگائے گیشن، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے، جنہ شہید کیتا جنہ شہید کیتا او ٹولا ابن سبادا، او ٹولا ابن سبادا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، رتبہ خدا ودایا محمد مصطفیٰ دا۔